اب میں خطاب کے لیے دعوت دوں گا ہمارے شہر الہ آباد کے مرکزی خطیب محقق مجاہد اسلام جناب حضرت مولانا فضیلت الشیخ المکرم قاری سیوت اللہ احسن حفظہ اللہ تعالی وہ تشریف لاتے ہیں اور اپنے مخصوص انداز میں اپنے خیالات کا اظہار کرتے ہیں۔ جناب قاری سیوت اللہ احسن صاحب۔ إن الحمد لله حمدا كثيرا حمدا طيبا مباركا فيه يا رب لك الحمد كما ينبغي جلال وجهك لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه تمام قسم دی حمد و ثنا بیس کٹاؤ تھوڑا جے پاری ہوئی آواز اللہ مالک العالم واسطے ہیں جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود السلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العالم دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نوے دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن تو بات میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دنال تشریف فرما
اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ مقرر شیری بیاں واضح خوش الحان حضرت مولانا ہارون یاسر صاحب تشریف لے آئے، ربانی صاحب تشریف لے آئے، اللہ سب دانا قبول فرمائے۔ تو میں دو چار گزارشات عرض کرانگا۔ جس ملک دے اندر اسی لوگ رہ رہے ہیں، ایک بے حسی دا عالم ہے، یعنی انج کہہ لو کہ دینی غیرت بہت کم ہے۔ یبی ادینہو بیارض من الدنیا، اتھے تے لوگ تھوڑے جے دنیا دے سامان دکھات کر اپنا دین ویچ دے نظر آن دیں۔ بے ضمیری دے دور ہے۔ ساڑھا دین اسلام آخد ہے کہ من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس مننا۔ سرکاران نے جڑا چھوٹیاں تے شفقت نہیں نہ کردا تے بزرگاں دا ادب نہیں کردا، ان دا ساڑھے نال تعلق ہی کوئی نہیں۔ یعنی کو عام بزرگ ہوئے نا، عام تے ساڑھی شریعت آن دی ہو دا ادب کرو، احترام کرو۔ اور یہ بے حصہ دا ملک ہے نا کہ ایک بزرگ جنہ درجہ بھی اس پاکستان دے اندر صحابی رسول نہیں ہے۔ اتنی زبان لوگ کھول دے، ایسے بے لگام کوڑے، ایسے خناس اور خبیث قسم دے لوگ، پتہ نہیں کیا کچھ آتے۔ انہوں نے دا مائنڈ سیٹ دیکھو کہ ایک صحابی دا مقام کسے بزرگ جتنا بھی نہ ہوئے۔ اسی تا چٹی داڑی والے بزرگ دا احترام کرنے کو کہ ساڑا دین آخدہ ہے من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا۔ اور یہ فیصلہ ادن ہوئے گا جدو اللہ دا دربار لگے۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، ذرا توجہ کرنا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سرکار مدینہ نے فرمایا ہے، سلسلہ حدیث سیاح النبی پاک دی حدیث طبرانی دے اندر آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، نبی پاک نے اپنے صحابہ دا مقام دسے آئے، نبی پاک نے صحابہ دا شان دسے آئے، نبی پاک نے صحابہ دی رفت تے عظمت تے بلندی تے منقبت تے شرف تے فضل دا تذکرہ کیتا ہے۔ سرکار مدینہ دنے او دنیا والے او وَأَنْ عُمَرَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، النبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت عمر دینے کہ سرکار مدینہ دینے احفظونی فی اصحابی، یا دوسری روایت کے اندر سرکار مدینہ دینے احسنو الى اصحابی، نبی پاک نے مسلمانوں میرا کلمہ پڑھنے والے ہو، میری وجہ تو میرے صحابہ دا احترام کرے آجے، میری وجہ تو میرے صحابہ دا خیال کرے آجے، میری وجہ تو میرے صحابہ کی تکریم کرے آجے، میری وجہ تو میرے صحابہ دے شرف دا خیال رکھے آجے، میری وجہ تو میرے صحابہ نو عزت دے آجے، میرے والوے کھے آجے احفظونی اصحابی۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مسند احمد دے اندر، نبی پاک دی حدیث طبرانی دے اندر، نبی پاک دی حدیث سلسلہ حدیث سیاح دے اندر، ان نبی پاک دا پروانہ ان عبداللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ
وسلم نبی پاک دا پروانہ حضرت عبداللہ بن مسعود نے اگر کسے بندے دے دل دے اندر خبث ہوئے اگر کسے بندے دی طبیعت دے اندر خباثت ہوئے اگر کسے بندے دی طبیعت دے اندر میل ہوئے اگر کسے بندے دی طبیعت دے اندر کو خناس ہوئے اگر کوئی ضمیر فروش انسان ہوئے تے سرکار مدینہ نے ایک گل یاد رکھو اذا ذکر اصحابی فامسکوا واذا ذکر النجوم فامسکوا واذا ذکر القدر فامسکوا امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دی اینی شان دسی ہے عظمت دسی ہے رفت دسی ہے بلندی دسی ہے یہ تین چیزاں کٹھیاں بیان ہوئی ہیں ایک ستاریاں دے بارے اور ایک تقدیر جتنے بھی لوگ گمراہ ہوئے نا تقدیر والے مسئلے بہت سارے لوگ تقدیر بچا کے گمراہ ہو تو نبی پاک نے پتہ کیا اذا ذکر القدر فامسکوا جدو کوئی تقدیر دی بحث ہوئے تے چپ ہو جاؤ زبان بند رکھ باس و تبحیث غلط طرف لے جائے اذا ذکر القدر اور نبی پاک نے اگر کوئی تقدیر دے مسئلے چ بحث کرتا ہے تکرار کرتا ہے فامسکوا زبان بند رکھو واذا ذکر النجوم اگر کوئی ستاریاں دا تذکرہ کرتا ہے کہ ستاریاں دی کوئی تاثیر ہے ستارے کو تقدیر بدل دینے فلان ستارے دی وجہ تو بارش ہے یہ ہے وہ ہے نبی پاک نے زبان بند رکھو جویں تقدیر تے بحث منع ہے جس طرح ستارے تے بحث منع ہے واذا ذکر اصحابی فامسکوا نبی پاک نے جب میرے صحابہ کا تذکرہ ہوئے میرے صحابہ دی شان بیان ہوئے اگر طبیعت برداشت نہیں کرتی فامسکوا زبان بند رکھو نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ قاری سبرت اللہ حسن صاحب زندہ نبی پاک نے ایتھے زبان جی میں تقدیر تے بحث منع ہے ستارے دے مسئلے تے بحث منع ہے ایویں صحابہ دے معاملے تے بھی بحث و تقرار ان پاکستان نے اندر کئی ایسے بڑے عجیب لوگ نے کوئی کچھ کرتا ہے کوئی کچھ لیکن صحابہ دا مسئلہ ہو چاہے حضرت علی رضی اللہ تعالی حسن و حسین میرے استاد محترم بڑی اچھی بات کر دے استاد العلماء فقیہ العصر عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ وہ اندھنے کہ انہاں لوکاں دے معاملے تے تسا بحث کر کے لینا کہ یہ کون سچا تے کون جھوٹا ہے وہ کیا کرتے سی کہ انہاں دا معاملہ اللہ دی عدالت دے اندر ہے اس واسطے بحث و تبحث منع ہے حضرت توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دا تذکرہ کیتا ہے میرے نبی نے اپنے یارانو ایڈا مقام کیوں عطا کیتا ہے ایڈیاں شانہ کیوں عطا کیتیاں نے ایڈیاں عظمتاں کیوں عطا کیتیاں نے کیونکہ نبی پاک دے صحابہ نے اثار دا معاملہ آیا ہے تے سب تو صفے اول سے کھڑے نظر آئے نے نبی پاک دے صحابہ نے جے مہمان نوازی دا معاملہ آیا ہے سب تو اگے کھڑے نظر آئے نے نبی پاک دے صحابہ نے جے فکر آخرت دا معاملہ آیا ہے سب تو اگے کھڑے نظر آئے نے نبی پاک دے صحابہ نے جے ختم نبوت دا معاملہ آیا ہے سب تو اگے کھڑے نظر آئے نے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا وجود مسعود بھی برکت والا صحیح بخاری دے اندر صحیح مسلم دے اندر نبی پاک دی حدیث مسند احمد دے اندر صحابی دا وجود بھی بابرکت ہے تابعی دا وجود بھی بابرکت ہے تبع تابعین دا وجود بھی بابرکت ہے بلکہ نبی پاک نے جس گھر دے اندر بزرگ ہے اس بزرگ دا وجود بھی برکت ہے کیونکہ نبی پاک نے تواڈے وڈیاں چ برکت تے جے ساڈے بزرگاں چ برکت ہے تے صحابہ دیاں تو پھر برکتاں ہی برکتاں ہوئیاں صحابہ دا شان تے کیا ہو گیا حدیث سننا
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت ابو سعید خدری آنے کہ سرکار مدینہ نے دسے آوے ایک وقت آئے گا کہ ایک لشکر روانہ ہوئے گا میدان جہاد کی طرف نکلے گا تے پوچھا جائے گا کہ تہاڈے اس لشکر کے اندر نبی دا صحابی موجود ہے کہ انہوں نے دسیا جائے گا کہ نبی دا صحابی موجود ہے تے سرکار مدینہ نے اس صحابی دے وجود تے برکت دی وجہ نال اللہ فتح نصیب فرما دے گا اور نبی پاک نے پھر دوسرا قافلہ دوسرا لشکر میدان قتال سے اترے گا میدان جہاد تے مجاہد اترن گے اور انہوں نے پوچھا جائے گا تواڈے اندر کو انج دا بندہ ہوئے جنہیں صحابی دی زیارت کی ہے صحابہ دا زمانہ پایا ہے کہ دسیا جائے گا ساڈے اندر فلاں تابی موجود ہے اور نبی پاک نے اس تابی دے وجود دی وجہ نال اللہ فتح نصیب فرما دے گا اور سرکار مدینہ نے تیسرا لشکر پھر روانہ ہوئے گا تے پوچھا جائے گا اندر اندر کو انج دا بندہ ہوئے جنہیں تابی دی زیارت کی دی ہوئے یعنی تبا تابی موجود ہے نبی پاک نے تبا تابی دی وجہ تو ہی اللہ انہاں نو فتح نصیب فرما دے گا اور ویکھ جدوں لین انج دی بج دی ہے جنہیں صحابی دی زیارت کی دی ہوئے وہ بھی قابل احترام ہوندا ہے او دا وجود بھی بابرکت ہوندا ہے جنہیں جناب تابی دی کیتی ہوئے او دا وجود بھی بابرکت ہوندا ہے اور صحابی دا مقام تے اتنا زیادہ نبی پاک دی حدیث سماعت فرما لینا وَأَنْ عُمَرَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت عمر نے سرکار مدینہ نے فرمایا اکریمو اصحابی میرے صحابہ دی عزت کرنا میرے صحابہ دی توقیر کرنا میرے صحابہ دا مقام سمجھنا فَإِنَّهُمْ خِيَارُكُمْ میرے صحابہ پوری کائنات جو بہتر لوگ نے میرے صحابہ پوری کائنات جو افضل تے اعلیٰ تے اولا تے بالا لوگ نے شرف والے لوگ نے ثُمَّ الَّذِينَ يَلُونَهُمْ نبی پاک نے پھر انہاں تو بعد والے لوگ بہتر ہون گے پھر انہاں تو بعد والے لوگ بہتر ہون گے تے بھائی جنہاں دے بارے نبی پاک گارنٹی دین تے پھر بھی کوئی حرف زنی کر دے یا پھر بھی کوئی اپنی مرضی کر دے آپا پری مسیح چ کنے بیٹھے اسی دا گلاں دا کڑا پکا سکنے لیکن صحابہ کرام گلاں دا حلوہ نہیں سی پکان دے جو کیا وہ کر دیتا ہے جو سوچیا وہ کر بہائے ایسے ہی بخاری کی مشہور حدیث سے توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک کان والا بندہ ہے اور آ کر کے آدھے سونیا مسافر بندہ وہاں بھوک بڑی لگی ہے کہ سرکار مدینہ نے اپنی بیگمات نو پیغام گھلے آئے کہ بندہ مہمان آیا ہے تے کھانا چاہی دائے اور ایک گھر سرکار مدینہ دائے ایک گھر امام الانبیاء دائے ایک گھر امام المتقین دائے ایک گھر امام الاتقیاء دائے سرکار مدینہ دے کر جدوں پیغام گیا ہے تے ساریاں سرکار دیاں بیگمات آمیاں نے سونیا کار دے اندر پانی تو سوا دوجی چیزی کوئی نہیں شاید جڑے ہونا لے نے ایک کھانا کھا مچھرے پہ تاں زبانہ لمیاں ہو گیا نا بھی کھاندے بہت آنے وہ ویکھو نا امام الانبیاء دا گھر ہوئے تے صرف پانی ہی ہوئے تے
ਤੇ ਆਪਣੇ ਘਰਾਂ 'ਚ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਫਰਿੱਜਾਂ ਓਵਰਲੋਡ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਢਿੱਡ ਅੱਗੇ ਓਵਰਲੋਡ ਨੇ, ਉਸ ਤੋਂ ਅੱਗੇ ਇਹ ਪਹਿਲਾਂ ਹੀ। ਤਾਂ ਮੈਂ ਆਂਦਾ ਨਾ ਇਸ ਦੌਰ 'ਤੇ ਜਿੰਨੇ ਵੀ ਮਰੀਜ਼ ਨੇ ਨਾ, ਕੋਈ ਹੈਪਾਟਾਈਟਸ, ਕੋਈ ਕਿਡਨੀ ਦਾ ਮਰੀਜ਼ ਹੈ, ਕਿਸੇ ਦੀ SGPT ਹਾਈ, SGOT ਹਾਈ, ਕਿਸੇ ਦੀ ਲੋ, ਕੋਈ ਜਨਾਬ ਨਿਊਰੋ ਕੋਲ ਜਾ ਰਿਹਾ, ਕੋਈ ਸਾਈਕੀ ਦਾ ਮਰੀਜ਼ ਹੈ, ਕੋਈ ਡਿਪਰੈਸ਼ਨ ਦਾ ਮਰੀਜ਼ ਹੈ, ਇਹ ਸਾਰੇ ਖਾ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ। یہ تو زیادہ کھا کے بیمار ہو گئے یا شاید زبانہ تا چل دی کہ نبی پاک دا دور ایسا ہے، ایک مہمان ہے تے کھانا کھلانا کتنا مشکل ہو گیا، پر نبی دے صحابہ پھر قربانی لی کھڑے ہوندے ساڑھے دین نہیں ہوندہ، ایک تے مسیحتے آ جانا کوئی سفیر آکے میں روٹی کھانی اونوں ہی گا شارے کردہ، اونوں کردہ چاٹ کو شارے جال دے، چلو مسیحتے لان کرو کو دے ہی جائے دا الان تے گل آ جائے اسی دے دیا صحابہ دے منن آ جائے تے صحابہ دی سیرت اور غور کرنا۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انصاری صحابی کھڑا ہو گیا ہے، آدھا سنیا اے مہمان میں لے جانا دی مہمان نوازی میں کرنا وا، ذرا نبی پاک دے صحابہ دی عظمت تے شان تے رفت تے بلندی تے منقبت دا اندازہ لگانا۔ انہیں مہمان نو نال لے گیا ہے اور اپنے گھر پہنچیا تے اپنی بیوی نو سوال کیتا ہے، وہاں دی اپنے جوگا بھی کوئی نہیں، صرف بچیاں جوگا ہے، میں صرف اشارہ کر رہا اے صحابی رسول نے دی مہمان نوازی کیتی ہے، آپ بھی بھوکا ستا ہے، بیوی بھی بھوکی ستی ہے، بچے بھی بھوکے ستے نے، احساس کی حد ہو گئی، بچے بھی معصوم بھوکے سوا دیتے نے، بیوی بھی بھوکی سو گئی۔ تسی آپ دی بیوی بھوکی سواؤ ہونے تو انہوں ہی نہیں سون دے ایس دور دے کوئی سے بوڑی نو آکھا بھی آئی روٹی کو نہیں اللہ آڑیے دے اپا دو میں نہیں سوچ لی ہونا ہے تو پاگل ہویا ہے کمڑا ہے پہلا پکھیا نو بھی نیندرہ آنیا میں نے تو کو نہیں آندی ساڑیاں پکھیاں نہیں سوندیاں بھائی راج کے سوندیاں لیکن امام کائنات دا صحابی ہے حضرت توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ سرکار مدینہ دی خدمت اقدس سے آیا ہے آ کر کے آدھا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے کھڑا ہے امام کائنات نو دیکھ کے مسکرائی جا رہے نے مسکرائی جا رہے نے نبی پاک میرے پروانے تیریاں ڈشاں کیڑیاں سی تے مینوں کوئی نہیں پتا کھانے کنے کھوائے نہیں تے مینوں کوئی نہیں پتا مہمان نوازی کیویں دی کیتی ہے تے مینوں نہیں پتا پر تیری مہمان نوازی تے سار اللہ نو ایڈا پسند آیا ہے کہ رب کائنات اب سے بیٹھے مسکرا رہے نبی دا یار ہوئے انہیں مہمان نوازی یہ دی کیتی اللہ بھی عرش تے بیٹھا مسکرا رہے اے آپا بھی کوئی انجی نیکی کری ہے رب اتے بیٹھا مسکرا رہے میرے بندے نے کمال کر دی اور آپا نے قسمت جو نیکیاں کاٹی ہوں دی آپا اور کام کر لیے ہی بڑے یعنی وہ صحابی نے نیکی کیتی ہے عرش تے رب مسکرائے اے او لوگ نے اور جنہ تے رب بیٹا راضی ہے کہ صحابی عمل زمین تے کر دے میرا اللہ عرش تے بیٹھ کے مسکرا دے کہ نبی دے صحابی نے صحابی ہون دا حق ادا کیتے اور صحابہ دا گواہ میرا رب اللہ گواہ ہے اور دوسری بات امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترمذی دے اندر ان عبد اللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت عبداللہ بن مسعود آنے نے کہ سرکار مدینہ نے آکے آوے کہ لا یبلغنی احد
असहाबी अन अहदिन सैया। नबी पाक कहते ने, ओ मेरे उम्मतियों, मेरे किसी सहाबी दी कंप्लेन ना करना, मेरे किसी सहाबी दा शिकवा ना करना, मेरे किसी सहाबी दी शिकायत ना करना, क्योंकि मेरे सहाबा ओ लोग ने जिन्हां दे ईमान दियां गवाहियां अर्श वाले ने आप दित्तियां ने। ला युबल्लिगुनी अहदुन मिन असहाबी अन अहदिन सैया। सरकारां ने सहाबी दी कंप्लेन मना है, सहाबी दी शिकायत मना है। इत्थे फेसबुक खोलो तो राह नहीं होंदी, जाओ फेसबुक खोल दे, इंज लगा जिवें कोई बूली बजे ने रस्से खुले ने, कमाल हो। और ते दूजी दीनी गैरत सारियां दी मरी होंदी है, कोई नहीं गल करता, बस सारे चुप शाह ने, चुप शाह। भाई कलाम तो करो ना, सहाबी की इज्जत का मसला है। इन्हों का कोई गलमा फड़े, तू मैनू जानना नहीं, अखा भी पुठियां कर लेंदे भी तेरी केड़ी कित्थे तेनों हथ लग गया, तू कपड़े बाहर हो गया, तू मैनू जानना नहीं, डेले बाहर कटेगा, जुत्ती हथी फड़ेगा। तो सहाबी की इज्जत को हमला करे तो धौन नीवी सट्टी इंज इंज जिवें कोई मरिया कुक्कड़ होंदा, बोलदा ही नहीं फिरते। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह को दीनी गैरत भी पैदा करो। एक तो होंदी ना आम गैरत, एक दीनी गैरत। ते साडे तो सिग्नल ही खरे कोई कोई आंदा दीनी गैरत दा, सारा जनाब हो नेटवर्क ही ब्लॉक है। इंज समझो सर्वस नो सर्वस, सर्वस ही कोई नहीं आंदी। कदी किसी का एक अद्धा सिग्नल आवे तो आंदा की आंदा सी मौलवी, मैं तेरा भी कोई सिग्नल आ गया लगता भी तू ध्यान किया की आंदा सी मौलवी, कोई तो गौर किया। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे सहाबी दी कंप्लेन भी नहीं है, शिकायत भी नहीं है, कोई विजन मेरे अगे मत रखना। आप पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसे आवे, सरकारे मदीना ने दसे आवे सही बुखारी दे अंदर नबी पाक दे सहाबा ने मेहमान नवाजी कीती है ते झंडे गड छड़े ने। अल्लाह राजी हो गया जे इसार कीता ते कमाल कीता है। नबी पाक दा परवाना, सरकार दा दीवाना अब्दुल्ला बिन मसअद, नबी पाक दा परवाना अब्दुर्रहमान बिन औफ। जदों अल्लाह ने तौहीद दी समझ दिती, दीन दी समझ दिती, इस्लाम दी समझ दिती है, घर वाले ने जमीन भी ले ली है, बीवी भी रख ली है, बच्चे भी रख लेन। ये कुर्बानियां तुसां दित्तियां, आपां तो कदी कंडा नहीं चुभया। सानू तो मसीते आन लगे चिक्कड़ च किते डिग पई आंदे साथों नहीं मसीते जाया जांदा, लत्त तड़ावनी लई, चिक्कड़ ही बड़ा मौलवी। ते साडे ते तो इन्ना को करंट, साडा करंट इतना है। इत्थे बैठे ने, मैं कई बार हुण आपां बैठे ना, मौलवी का जोर लगता, तुहाडा तो नहीं लगता थल्ले आलियां दा। कई हुण लो मौलवी छड्डदे नहीं, वेखो तो गर्मी नाल बंदे दी जान भी निकलदी, ते मौलवी लोहे दा बनिया है, तुहाडी वेले बैठे दी जान निकलदी। कमाल कर दे। जनाजा ही पढ़ाई है ना, तो मुखलस हो के दुआवां मुर्दे लई करनियां चाहिए। लो जी जनाजा 2-3 मिनट लम्मा होवे ना, कोई तो मौलवी जी बंदे तो डिगू सी, मैं शुक्र है कोई मरिया नहीं था, मैं शुक्र करो कोई मरिया नहीं। कैसे लोग ने यार, इन्होंने लोगों को गर्मी भी मसीते आके लगती, तो पाला भी मसीते लगता, बाहर पवा धुप्पे इन्होंने ठल लो घंटा कुछ भी नहीं होता, मसीते आके नखरे करते हैं। तौबा तौबा मौलवी जी कोई गर्मी पैंदी पई, मैं जा एसी थले बह, तू सहाबा दी कुर्बानियां नहीं वेखियां, गल्लां करदे अपने आप को ईमान दी डिग्रियां दे। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मद रसूलुल्लाह,
اے صلی اللہ علیہ وسلم دا پروانہ جنہیں بیوی بھی چھڑی ہے بچے بھی چھڑے نے جنہیں جائیداد بھی چھڑی ہے تے رشتہ دار تے برادری بھی چھڑی ہے اسلام دی خاطر اے جدوں مدینے پہنچی آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ادا بھائی چارہ قائم کیتا ہے اینو انج دا پروانہ ملیا ہے انج دا پروانہ ملیا ہے نبی دا صحابی بڑا امیر صحابی ہے آدھا اللہ دے بندیا اللہ نے میں نو بڑی دولت دیتی ہے آنکھیں تے میں ادھی تینوں دے دینا وا ادھی میں لے لینا وا ایتھے نال دا گوانڈی غریب ہوئے تسی دو جو 500 نہیں دینا ادھا تو کی دینا وہ نہ رشتہ دار سی اے نہ رشتہ دار سی تو انہیں کی آکھیا ادھی یار توں لے لا ایتھے تو انج چھے وڑتے بیٹھے نے مردہ کدوں اے مینوں لبے دا مکان پوا مولی لب یہ جی مسلمان نے پھر صحابہ دا تذکرہ کر دیں مثالاں صحابہ دیں جنہوں وکھو چھرا لے دے پھر دا نہیں لگدا پہ اور تاں میں آدھا ہونا بھی پاکستان چے نیک کون ہے نیک ہوئی ہے جندہ ہاتھ نہیں اپڑیا جندہ اپڑ جو انہیں کاپا پھیریا نہیں دے راہ پیار نہیں بس وہی نیک بچتا ہے اندھے تے لیبل لگتا ہے اندھے تے تقوی دا لاؤ جو مرضی لاؤ میڈ ان مدینہ بنا دے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے انصاری صحابی نے کتنی قربانی دیتی ہے کنا اثار قائم کیتا ہے اور مثالہ پیش کر صحابہ جیسیاں کوئی شخصیت پیش کر صحابہ جیسی اور وہ بندہ جڑا کسے بزرگ دا ادب نہیں جاندا میرے نبی دے یاراں دے بارے گفتگو کردا ہے ادھا غور تے کر پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ دے تیرے کولوں تیوں نہ بیوی بھی لے لئی اللہ نے میں نو 2 بیویاں دتیاں نے جڑی تینوں پسند ہے میں انہوں طلاق دے دینا وا او دے نال تو نکاح کر لے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ جناب حضرت مولانا صبغت اللہ احسن صاحب اچھا یار پیسے دینے تو پیسے آپ تو پیسے دینے جو کہ بھی نہیں دے صحابہ دی ریس کو کر سکتا ہے وہ اگلا بڑی دیندہ پہ ابھی میرے کو 2 نے کہ توں لے لا ایسے مولویاں کو 4 نے کو دیندہ بھی تیری مارگی لے لا کئی میں کنیا نے 4 سے رہی ہیں نہیں لوگوں کو لیکن بھلا کو ایک دیوے ہاں بھی بھائی میں بھی صحابہ والا جذبہ رکھنا تیری بڑی مار گئی ہے اللہ تو ایک رکھ لا بتیریاں نے میرے کو توبہ کر ایتھے یہ مثالاں کتھوں لب دیاں نے ایتھے تے یہ نہیں پاکستان تے موبائل دا دور ہے جن دی وسدی وہ بھی وجاڑ دے پے ہم موبائل سے اگوں وہیاں پاگل ہو ہوندیاں نے وڈے وڈے بال چھوڑ کے بھی انیاں ہو گیا وہ لگیاں جاندے نے لاکھ لعنت تواڈے ایہو جے نظریے اور سوچ تے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے ایسی داستان قلم کیتی ہے رہندی دنیا تک یاد رہے گی اثار دا ایسا نمونہ پیش کیتا کہ دنیا یاد رکھے گی آدھا ادھا مال منگنا تے دے دینا وا بیوی ایک تینوں دے دینا وا او پر نبی پاک دا پروانہ ایسا ہے صحابی ایسا ہے یار ایسا ہے تربیت یافتہ نبی دا ہے وہ بھی اگو حسلے آڑا سے انہیں بھائی اللہ تیرے مال سے بھی برکت پائے تیریاں بیویاں سے بھی برکت پائے وہ چنگا سے آج دا دور تھوڑا ساڑھے رنگن کو ہاتھ پھڑا ہویا ہے باہاں پھڑ کے پہ جانے وہ راہاں چلیا کتھے مسے تے ہاتھی آیا ایسا دور جے میں ہوتا میرے رنگے مولوی کو ہاتھ پھڑا ہوئے انہیں باہاں پھڑتے بیٹھنا اتھے پہ ہن تو کتھے جانا ہے ساڑھی کڑکی جو نکل کے بھائی زمانہ ایسا ہے صرف ہر بندہ پجاری ہے نفس دا پجاری ہے طبیعت دا پجاری ہے من دا پجاری ہے درم دا پجاری ہے درہم دا پجاری ہے پیسے دا پجاری ہے خواہش دا پجاری ہے جو دل چاند ہے او کر دے دولت دا پجاری ہے حب جاہ ہے حب مال ہے ہر چیز دی طبیعت ایسی سوار ہے انہوں پتہ نہیں لگتا صحیح کیا ہے غلط کیا ہے
ਜਿਹੜੇ ਬੰਦਾ ਇਹ ਜਿਹਾ ਬੇਹੋਸ਼ ਹੋਇਆ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਕੀ ਪਤਾ ਲੱਗਦਾ ਸਹੀ ਕੀ ਗਲਤ ਕੀ ਹੈ। ਉਹਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਉਹੀ ਹੁੰਦਾ ਵੀ ਕਿਸੇ ਚੋਰ ਨੂੰ ਆਖਿਆ ਤੈਨੂੰ ਢੱਗੇ ਨੂੰ ਕਿਸੇ ਵੀ ਤੈਨੂੰ ਚੋਰ ਲੈ ਜਾਣ ਦੇ, ਉਹਨੇ ਜਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਲੈ ਜਾ, ਆਪਾਂ ਤਾਂ ਪੱਠੇ ਹੀ ਖਾਣੇ ਨੇ, ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਕੀ। ਅਸੀਂ ਇਹ ਜਿਹੇ ਹੋਏ ਪਏ ਆ ਐਵੇਂ ਮਦੋਸ਼ ਜਿਹਾ, ਸਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਦੀਨ ਕੀ ਇਸਲਾਮ ਕੀ ਹੈ। ਮਰਦਈ ਕੀ ਕਰਦੇ ਨੇ, ਦੂਜੇ ਕੀ ਕਰਦੇ ਨੇ, ਬਸ ਫੇਸਬੁੱਕ ਤੇ ਵੇਖ ਕੇ ਪੋਸਟਾਂ ਚੜਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਹਮ ਇਹ ਕਰ ਦੇਂਗੇ ਉਹ ਕਰ ਦੇਂਗੇ। ਕਰ ਕੀ ਕਰ ਲੇਗਾ ਤੂੰ ਵੀ? ਐਵੇਂ ਵੇਲੀਆਂ ਗੱਲਾਂ, ਗੱਲ ਉਹ ਕਰੋ ਜਿਹਦੇ ਤੇ ਪੂਰੇ ਉਤਰ ਸਕੋ। ਜਦੋਂ ਮੈਂ ਪੂਰਾ ਹੀ ਨਹੀਂ ਉਤਰ ਸਕਦਾ, ਚਲੋ ਇੱਕ ਸਟਰਗਲ ਜ਼ਰੂਰ ਹੈ, ਇੱਕ ਅੱਛਾ ਮੈਸੇਜ ਜ਼ਰੂਰ ਹੈ, ਸਟਰਗਲ ਜ਼ਰੂਰ ਹੈ, لیکن انہوں سٹرگل نو مضبوط کرن لئی بہت ساری اتفاق اور اتحاد دی ضرورت ہے. کلے دی سٹرگل تو نہیں کام کر دی نا. خیر میری باتاں دور نہ چلیے جان، ذرا توجہ کرنا. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ عبد الرحمن بن عوف آنے بینیا اللہ نے مینوں تجارت تے کاروبار دے بڑے گر دسے نے. بازار دسنا تیرا کم ہے، رزق حلال کمانا میرا کم ہے. پھر عبد الرحمن دی تجارت سے اللہ نے اینیاں برکتاں پائیاں، اللہ نے اینیاں برکتاں پائیاں. تھوڑے دن گزرے نے تے شادی کیتی ہے تے سرکار مدینہ دے نال ملاقات ہو گئی. نبی پاک نے لگدا عبد الرحمن شادی کیتی پھرنا ہے، زعفران لگے آئے. آدھا ہاں ہاں اللہ دے نبی جی میں ایک عورت نہ نکاح کیتا ہے. نبی پاک نے کیویں نکاح کیتا ہی؟ حق مار سے کی دیتا ہے. آدھا سونیا کھجور دی گٹھلی جنہ سونا دے کے تے میں او دلا نکاح کر لے. کی دیتا ہے؟ حق مار سے اینی کو کھجور دا ٹکڑا نکاح کر. تے کسے ابھی ہے جا ویسو تو کوئی جتی سی انہیں آیا اللہ علی جتی تے گل بن دی ہے آ جتی دے سکنا. انہیں آ جتی دے میں بھی حق نو پہنچی خیر ہے. انہیں اگلی نے جتی دے نکاح کر لے. تو ہن تے بھاجی ایتھے کڑیاں بڈھیاں کر لو، منڈے بڈھے کر لو، جتیاں دے نکاح ہوندے پے. وہ تو صحابہ نے کیتے. اے تے منڈے بڈھے ہو گئے، سروں گنجے ہو گئے، اجے شادی نہ ہوئے. دسو پھر کمال نہیں ہو جائے؟ آخر وچ کوئی ریزن ہے؟ مثالہ صحابہ دی بیس کر دیو، سیرت صحابہ دا، کردار صحابہ دا، کریکٹر صحابہ دا، مہان صحابہ دا. صحابہ نو دیکھ کے جنہاں نے نکاح کیسا کیتا ہے، پھر تو سانے صحابہ بیان کر. اپنی سیرت دیکھ پھر تو سانے صحابہ بیان کر. اپنی شادی دیکھ پھر تو سانے صحابہ بیان کر. اپنا وجود دیکھ پھر تو سانے صحابہ بیان کر. اپنے گھر دا ماحول دیکھ پھر تو سانے صحابہ بیان کر. اپنی برادری دا ماحول اپنا ارد گرد دیکھ پھر تو سانے صحابہ بیان کر. کہ تیری زبان تو سانے صحابہ پھب دی ہے کہ نہیں پھب دی، تو انہاں دے معیار تے اترے تے پھر سانے صحابہ بیان کر. یہ تو شانے صحابہ بیان کرنا ایویں ہی ہویا نا کہ داڑھی منا ہوئے تے نبی پاک دی نعت پڑھدا ہوئے. دسو نا بھلا پھر اخیر نہیں ہوگی بھی داڑھی منا بندہ ہوئے تے نعت رسول پڑھدا ہوئے بھی جن دی شکل ہی نبی پاک رڑگی نے. تو کس حق نال نعت پڑھ رہے ہیں؟ تینوں کس طرح حق پہنچتا ہے؟ نبی دی تعریف دی حد کرے گا. پہلے آپ دی داڑھی ٹھیک کر، اپنا آپ ٹھیک کر، پھر پڑھ تو نعت رسول تے کو گل پھبدی جڑ دی ہے. اندر دی میل صاف کرو. اوے اندر دی میل صاف کرو نا بھئی. اگر بندہ کوئی آویکھو کوئی فتوہ نہ لایا جے پا جی، کیونکہ میرے دے اگے بڑے فتوے لا دیں تو کوئی جی نہ گل کرے. کئیاں بھائیاں دی نہیں بھی ہے گی. چلو میں دعا کرا اللہ توفیق دے. راتی میں ایک جگہ گل کیتی سی وہ بڑھی دی نویں نویں شادی ہوئی نا تو مڑ نویں نویں دلہے آپ دی بڑھی نو واہ سوہنا بنتے ہاں دے نے. تے او دوجے دن انہوں نے کلین شیو کیتی، لالیاں شالیاں لوا آیا نائی کولوں. تے آپ دی بڑھی نو آندا پھر میں کیویں لگنا؟ انہیں ہاں چنی لے لویں تے آپاں دوویں بھੈਣਾਂ ہی لگنیاں. انہیں تے میرے تے چنی تیرے اتنے بھی دے دیے تے بھੈਣਾਂ ہی لگنیاں. کی فرق؟ تے جے بندے دے اتنے چنی دے کے دوویں بھੈਣਾਂ لگو تے پھر کی تسی نبی دی سیرت تے صحابہ دی شان سن دے ہو، صحابہ دا مقام سن دے ہو. اگر غور فرمانا نبی مکرم محمد الرسول اللہ
صحابہ च भाई आजजी बड़ी सी, साड़ी तो कांड तो पूछल ही नहीं थले लैंदी। صحابہ च बहुत आजजी, उन्होंने अमल किए ने, अमली जिंदगी के मैदान से उतरे ने, तो फिर भी आंदे जी खरे साडा की बनेगा, खरे साडा की बनेगा। इत्थे पल्ले है कुछ नहीं, आंदे ने आपां तां अगले पासे आ, अगली फ्रंट वाली सीट तो साडी है, मेरे तो चंगा कौन है। आ गौर करो जरा, आखिरी बात शेयर कर रहे हैं, आखिरी हदीस। इमाम कायनात तबीब किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मैं सहाबा दा तज़किरा करदा पिया वां। अन नबी पाक दियां हदीसां पे पढ़ना वा। अन उमर क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अन नबी पाक ने फरमाया है, सरकारे मदीना ने फरमाया, अकरिमू अस्हाबी फ़इन्नहुम ख़ियारुकुम, मेरे सहाबा दी इज्जत करे जे तुसी सारी कायनात दे लोग रल जावो, मेरे भी मेरे सहाबी दे पैरां दी खाक भी नहीं बन सकते। एडे तुहाडे तो आला ते बाला ते अरफा ते मुकाम ते शरफ ते फजल ते मनकबत ते रुतबे ते सदाकत ते शराफत वाले लोग ने। ओ पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे परवाने हज़रत उमर दा मैं तज़किरा करन लगा वां। इस सहाबी नूं इन्ना अल्लाह ने मुकाम दिता है, इन्हें फैसले दुनिया ते कीते ने, अर्श वाले ने कुरान ही बना दिता। जिन्ना फैसला रब मन्ने उहदे बारे कोई बकवास करे तो लितरां दी लोड़ नहीं। जिंदे फैसले ते अल्लाह आखे, वो जंगे बदर के जेड़े फड़ीजे सी सारे आख्या फिदिया फुदिया लै लो। हज़रत उमर ने कहा मेरे मैनू दे ना जी धौना लाई, अल्लाह दे भी दुश्मन ने, रसूल दे भी दुश्मन ने। सहाबा ने अमल किया, नबी पाक ने किया, अल्लाह ने वही नाज़िल की थी। उमर दा फैसला सब तो ठीक फैसला सी। और इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह, अज़मत सहाबा ते अहले बैत दी कॉन्फ्रेंस सुन रहे हो, जरा तवज्जो करना। नबी पाक ने उमर फिल जन्ना, मेरा उमर जन्नती इंसान है। नबी पाक फरमाते ने लोगो उमर नु अल्लाह ने एडा पावर वाला ईमान दिता है। सही मुस्लिम दे अंदर जड़ी गली चो मेरा उमर लंघदा है उतों शैतान भी नहीं लंघदा। उमर दा इन्ना मुकाम ते इन्नी शान है। ते नबी पाक ने अल्लाह दे नबी ने फरमाया, सही मुस्लिम दे अंदर नबी पाक ने फरमाया कि लम्मा उरिजा बी रब्बी, कि मेरे रब ने जदों मैनू मिराज कराई है ते मैं आसमान ते गया वां, उथे मैं बड़ा सोहना महल वेखिया है। और महल एडा सोहना मैं मुहम्मद दा दिल करदा सी अंदर जाके वेख लवां। सरकार आंदे ने, मैं आख्या बेलिया महल किंदा है? आंदा जी एक कुरैशी जवान है उनका महल है। तो नबी पाक आंदे ने मेरे दिल च गई, फिर कुरैशी जवान तो मैं हाँ, फिर महल तो मेरा ही होगा ना। और कुरैशी जवान तो मैं हाँ, महल मेरा है। आंदा सुनिया नहीं, ये कुरैशी जवान भला कौन है? ये जड़ा एडा सोहना महल है ना तुहाडे यार उमर दा महल। यार किड्डे किड्डे मुकाम ते किड्डे चंगे लोग सी जिन्होंने दुनिया की जन्नत के महलों दी खुशखबरियां मिलियां। तो जिंदे ईमान की गारंटी नहीं वो बकवास करे, और जिंदे ईमान की गारंटी नहीं है और नबी दे सहाबा दे बारे गुफ्तगू करे। अदरा तवज्जो करना, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह दे नबियां ने एडा सोहना महल सी, मैं मुहम्मद दा दिल करदा सी मैं अंदर जाके वेख लवां। पर नबी पाक ने उत्थे भी मैनू उमर दियां गैरतां याद आईयां कि बड़ी गैरत वाला इंसान है, क्योंकि मैं महल के अंदर एक खूबसूरत औरत नू वुजू करदियां वेखिया है। नबी पाक ने जदों मैं दोबारा वापिस आया मैं उमर नू तज़किरा कीता है। हजरत उमर
روندے روندے آندے نے سونیا تسی اندر جا کے ویکھ لینا سی تہاڈے تو میں کادی غیرت کرنی سی تے پاک پیغمبر نے نو دنیا تے جنت دا سرٹیفکیٹ دیتا ہے پر اے لوگ قبر تو ڈرن والے پر اے لوگ حشر تو ڈرن والے ایتھے جنوں مرنا بھی یاد نہیں ہوئی حضرت عمر دے بارے گل کرے جنوں قبر دی خبر نہیں ہوئی گل کرے کمال لوگ ہو اور یہ دیکھو جنت دی گارنٹی ہے حذیفہ بن یمان کھل گیا ہے آندھنے حذیفہ اور میں نو پتہ لگ گیا تیرے کول منافقاں دی لسٹ ہے تینوں دسیا نبی پاک نے کیڑے کیڑے منافق نے میں نبی پاک منافقاں نو بھی پردے جے رکھ دے سی زہر ہی نہیں سی کر پتہ ہوندا سی کیڑا کیڑا منافق ہے انہیں آخر تیرے کول لسٹ ہے انہیں مینوں نبی پاک نے بھائی دسیا میں نازدان سے آدمی ہوں نبی پاک دا مینوں پتہ ہے کا منافق ایک انہیں آخیا اچھا ذرا غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ حذیفہ بن یمان آندے نے حضرت عمر آندے نے حذیفہ جڑی لسٹ نبی پاک نے منافقاں دی دتی ہے ذرا کھول کے ویکھتے صحیح کتے منافقاں تے عمر دا نام تے نہیں لکھیا انہاں لوکاں دا مقابلہ پہ کر دے ہو انہاں لوکاں تے حرف زنی پہ کر دے ہو جنہاں لوکاں نے دنیا تے ایسی زندگی گزاری کہ مثال بھی لبھی ہے تے نہیں لبدی تاں تے میرا رب آندا اولئک هم المفلحون اللہ دا اے او گروپ پہ جڑا کامیاب ہے اللہ دا اولئک هم الراشدون اللہ فرماتے نے اولئک هم المہتدون اللہ دا نبی دے یار ہدایت یافتہ نے اللہ فرماتا اولئک هم المؤمنون حقا اللہ فرماتا ہے او لوگ نے جڑے پکے تے سچے مومن نے اللہ دا اولئک هم الراشدون اللہ فرماتے نے اولئک هم الصادقون اللہ دا انہاں دے ایمان دا گواہ میں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین